السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وتوكل على الحي الذي لا يموت واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے۔ زندگی دا کوئی شعبہ ایسا نہیں اور زندگی دا کوئی گوشہ ایسا نہیں کہ جدے اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے امت دی رہنمائی نہ فرمائی ہوئے۔ ساڈی رہنمائی واسطے قرآن پاک مکمل ضابطۂ حیات اللہ نے سانو عطا فرمایا۔ زندگی دے تمام معاملات اور زندگی دے متعلقہ تمام مسائل قرآن پاک چو میسر ہوندے نے، اور اگر کوئی بات قرآن پاک چو نہ مل سکے تو او دا مطلب یہ نہیں کہ ہے نہیں، ساڈا فہم ساڈی عقل اس حد تک جا نہیں سکی کہ اسی قرآن پاک چو مسئلہ اخذ کر سکیے۔ پھر او دی تشریح او دی تفسیر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
آپ دی زبان پاک تو نکلے پیغام اور احادیث مبارکہ، تو نبی صلی اللہ علیہ وسلم نے بھی اور رب العالمین دے قرآن نے بھی زندگی دا ایک اہم مسئلہ سانو سمجھایا ہے، اور وہ مسئلہ ہے کہ انسان مال، دولت، کاروبار، عہدہ، اقتدار، یہ سارا کچھ ہون دے باوجود بھی جب تک اللہ دی ذات تے بھروسہ نہ ہوئے، توکل نہ ہوئے، انی دیر تک بندہ صحیح معنیٰ دے اندر مومن اور مسلمان کہلان دا حقدار نہیں۔ رب دی ذات تے توکل اور بھروسہ ایمان دا حصہ ہے۔ اللہ ذو جلال والاکرام مال و دولت دی فراوانی عطا فرمائے، کوئی عقل مند بندہ مال تے بھروسہ نہیں کر سکتا، عہدے تے، اقتدار تے، اولاد تے بھروسہ نہیں کر سکتا۔ بھروسہ کرنا اللہ ذو جلال والاکرام دی ذات تے، اور قرآن پاک نے خود اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت تو اعلان فرماؤ، وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا۔ اللہ ذوالجلال دا قرآن رہنمائی فرما رہے ہیں، فرمایا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، جیڑا بندہ اللہ دی ذات توکل کر لے، اللہ کلا ہی انہوں کافی ہو جاندہ ہے۔ اے گالے اصل سوچن والی اور اے گالے اصل سمجھن والی، وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، عقل مند بندہ وہ نہیں، مال رب العالمین نے عطا فرمایا، یہ سب کچھ اپنے مال نو ہی سمجھ کے بہ گیا، سمجھ دیا میرے کو دنیا دیا دولتاں آ گیا، مینوں کسے دی کی پرواہ، میرے سامنے کسے دی کی حیثیت ہے۔ ایمان ادا نام ہے، وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، اللہ ذوالجلال والاکرام دی ذات توکل کر لے، اللہ کلا ہی انہوں کافی ہو جائے گا۔ دعا کرو سانو اللہ اے یقین تے اے ایمان نصیب فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے نے، الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اہل ایمان دا اللہ نے تذکرہ فرمایا، الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، جب انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندہ، قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، انہاں دے دل ڈر جاندے نے قرآن دے مسائل سن کے، انہاں
دے دل ڈر جاندے نے جہنم دے عذاب سن کے، انہاں دے دل ڈر جاندے نے اللہ دیا نافرمانیاں کرن تو۔ اللہ ذوالجلال فرماندے نے واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زادتہم ایمانا۔ اللہ دا قرآن سن دینے تے اونا دے ایمان اور زیادہ ہو جاندے نے، ایمان دے اندر اور زیادہ اضافہ ہو جاندے، اور اونا دی خوبی کی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اپنے رب تے بھروسہ کرنے والے نے، سبحان اللہ۔ یعنی نبی پاک علیہ السلام تے قرآن نازل ہو رہا ہے، اور میں اکثر کہا کرنا قرآن نبی پاک تے نازل ہوندہ ہے، وہی پیارے پیغمبر علیہ السلام تے نازل ہوندی ہے، سبق امت نو دیتا جاندہ ہے، پیغام نبی پاک دے قلب انور و اطہر و اللہ تے نازل ہوندہ ہے، سبق تے درس امت نو دیتا جاندہ، رہنمائی امت دی کیتی جاندی ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے مسئلہ سمجھایا، پھر کائنات دے امام علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو اپنے عمل تو ثابت کر کے دکھایا، اور پھر نبی پاک علیہ السلام چونکہ امت دے استاد بھی نے، آپ امت دے روحانی باپ بھی نے، آپ نے مومنہ دی تربیت فرمائے، اور پتا دے زمین دے سینے تے سب نالوں وڈے مومن نے تے مصطفیٰ دے صحابہ نے، سب تو بڑے زمین دے سینے تے مومن نے، اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت، صحابہ دیا زندگیاں تے نظر دوڑائیے، پتا چل دا انہاں نبی پاک دی تعلیمات لو ایسا سمجھیا کہ زندگی دے ہر موڑ تے ہر حال دے اندر اپنے اللہ دی ذات تے توکل کیتا، اپنے اللہ دی ذات تے بھروسہ کیتا، انہاں نو پتہ مال ہوئے تے تد بھی، نہ ہوئے تے تد بھی رزق دین والی ذات رب العالمین دیئے، بھروسہ اللہ ذوالجلال والاکرام دی ذات تے کرنا۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے غلاماں نو پروانیاں نو لے کے جدو آقا بدر واسطے تشریف لے جان لگے نے، اندازہ فرمایا دے آقا بدر واسطے تشریف لے جا رہے ہیں، مقابلے اندر 1000 دی تعداد کافران دے، ادھر پیارے پیغمبر علیہ السلام دے یار 313 بمشکل 18 سالان دے نوجوان پاکے، پھر جا کے کتے 313 بندے نے، دشمنان اسلام نے، منافقین نے، انہاں نبی پاک دے صحابہ نو ڈران دے پروگرام بنائے، انہاں آکھیا ویکھو دے صحیح ایویں جان بوجھ کے موت نو سر دین دے ہو، ادھر 1000 دی تعداد ہے، اسلحہ بھی ہے، اور انہاں کل فوجاں بھی نے، سواریاں بھی نے، تیر و تفنگ بھی نے، آلات حرب و ضرب بھی نے، اور تو آڈے تے پلے شے کوئی نہیں، 313 تے کتھے 1000، ادھر حالت کیفیت ایوے، کسے کول تیرے تے او دے کول کمان نے، کسے کول تلوارے تے او دے کول خود نے، کسے کول خود تے او دے کول جناب تلوار کوئی نہیں۔ پیارے پیغمبر دے غلاماں دی انج دی کیفیت تے کیا دشمناں نے جیڑا انہاں نو بد دل کرن دی کوشش کیتی ہے، کیا او دے بدلے اندر نبی دے صحابہ اسلحہ سٹ دیتا ہے، تلواراں سٹ دیتیا نہیں، بلکہ زبان تو فرمان دے نے حسبنا اللہ، پھر کیڑی گل ہے، انہاں کول مال تے ساڈے نال رب ذوالجلال، اے
فرق دے اونا دی زبان تو ایسے ترانے اللہ ذوالجلال دی رضا دی خاطر بلند ہوئے اونا کیا کوئی حرج نہیں کوئی ایسی کیفیت ہی نہیں کہ نبی دے یار تلوارہ سوٹ دے اونا دا ایمان تے عقیدہ حسبنا اللہ سانو اللہ کلائی کافی ہے گجرہ والیوں عقیدہ بنا کے لے جاؤ دنیا دے مال تے پروسہ نہیں کرنا کیوں جیڑا رب دین تے قادر ہے او کھولین تے بھی قادر ہے اولاد تے مان تے پروسہ نہ کرے اگر جیڑا رب اولادہ دین تے قادر ہے او کھولین تے بھی قادر ہے اقتدار دے نشے اندر مست ہو کے اپنے رب نو نہ بھلایا کر جیڑا رب اقتدار دے سکدا ہے او واپس بھی تے لے سکدا ہے جیڑا رب عزت دے سکدا ہے اور رب عزت واپس بھی لے سکدا ہے اختیار اس مالک دا اور قرآن نے بھی آکھیا قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر اللہ ذوالجلال والاکرام تمام اختیارات دا مالک ہے پھر اللہ نے اولاد دی نعمت عطا فرمائی ہے یہ سمجھدا میرے 4 5 7 10 بیٹے نے اور مینوں کی پرواہ ہے نہ برادری دی پرواہ نہ رشتہ داراں دی پرواہ نہ خاندان دی پرواہ نہ بہنا بھراواں دی پرواہ میرے پتر جیوندے رہے اور سونیا جیڑا رب اولاداں دین تے قادر ہے ڈر داریا کر اور رب اولاداں واپس لین تے بھی قادر ہے بچپن چ لے جاتے تاؤ دیاں مرضیاں جوانیاں چ لے جاتے تاؤ دیاں مرضیاں اور شاید انہوں ہی صاحب دل نے کیا آندہ تو ٹرن جنازے گبرو آندے اے تو ٹرن جنازے گبرو آندے گال پہن لباس فقیران دا پکڑے تے لیران جسم دیا باقی رہ نشان سریران دا اور ایتھے رونا پوے شہزادیانو ایتھے رونا پوے شہزادیانو ایتھے مندہ حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیران دا کاک اڈن لکھا پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا اے اوندی تے دس دنیا دی دولت اوندی تے دس دیا سبنانو بن جاندی کا بنیرے دا اے مالک جا پیندے قبری نے دار واجدائی واس دے ڈیرے دا اللہ ذوالجلال والاکرام دا خوف اپنے دل چ رکھنا چاہیے نہ مال تے بھروسہ نہ اولاد تے بھروسہ نہ اقتدار تے توکل تے بھروسہ اے ہر حال دے اندر ایک مومن دی خوبی ہونی چاہیے وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ عہدے تے توکل کر اللہ کلائی تینو آپ ہی کافی ہو جائے گا نبی علیہ السلام دے ایک بڑے پیارے صحابی نے حضرت عوف دا نام ہے رضی اللہ تعالی
کہہ دو رضی اللہ تعالی عنہ. انہاں دے بیٹے نے حضرت سالم رضی اللہ تعالی عنہ کفار دی قید اندر آ گئے تے حضرت عوف نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر آ کے حاضریاں دیندے نے، عرض کردے نے محبوب سونےو بیٹا دشمن دی قید وچ آ گیا، بیٹا کافران دی قید وچ آ گیا تے محبوب سونےو کی کرنا چاہیے؟ میرا بیٹا دشمن دی قید چوں واپس آ جائے. نبی پاک علیہ السلام نے ایک وظیفہ دے یاد کرنے والا تے ہے ہی بڑا سوکھا، ہر بندہ جاندا. میرے آقا علیہ السلام فرماندے نے پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ. مشکل حالات اندر، پریشانیاں اندر، دکھاں اندر، مصیبتاں اندر، آزمائشاں اندر پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ. فرمان پیمبر بھروسہ رب دی ذات کر کے پڑھنا شروع کر دیتا. اجے تھوڑے ہی دن گزرے نے، حضرت عوف فرماندے نے میں اپنے گھر دے اندر موجود سا، رات دا ویلا سی، میرے گھر دا دروازہ کھڑکیا تے حضرت سالم دی والدہ محترمہ جلدی نال پریشانی دے عالم اندر پتا دے گجرا والیوں جنہ ماپیاں دیا اولاداں گم ہو جان، انہاں ماواں دیا راتاں والا کدوں سکون نال گزر دیا نے، جنہ ماواں دے لال اکھاں تو اوجل ہو جان، انہاں ماواں دیا راتاں کدوں آرام نال گزر دیا نے، کدوں بستریاں تے سو کے گزر دیا نے. ادھی ادھی رات ویلے کملیاں وانگو انج گلیاں چ نکل پیندی ہے تے آندی ہے پتہ نہیں میرا بیٹا سالم کے تو آ جائے. رات دا ویلا آئے دروازہ کھٹکھٹایا تے ماں دروازے تے آئی، باپ دروازے تے آیا تے سامنے بیٹا سالم کھڑا. حیران رہ گیا کہ میرا سالم ہی نہیں کھڑا، نال کافی سارے اونٹ نے، کو بکریاں نے. تے باپ کہنے لگا سالم پتر تیری جدائی دا غم اپنی جگہ، تیری جدائی دی پریشانیاں اپنی جگہ، اور میرے بیٹے گل سن لے جڑا مال لے کے آئے ہیں تو تے کافران دی قید وچوں آیا، اینا مال کتھوں آ گیا؟ کہنے لگے ابا جی میں قید وچوں نکلیا، اللہ نے اسباب پیدا فرمائے نے، اور اسے توکل دی وجہ تو جس توکل جناب عوف رضی اللہ تعالی عنہ نبی پاک دا دسیا وظیفہ پڑھ دے رہے نے. حضرت سالم فرماندے نے ایک رات عجیب جا منظر بنیا، جس جگہ تے میں نو قید کیتا سی میں سوچیا دروازہ ویکھا ہو سکتا دروازہ کھل جائے. آندھنے میں تھوڑا جا دروازے نو ہلایا، دروازہ کھل گیا، اور میں سوچیا بھی باہر دروازے تے کوئی پہرے دار، کوئی گن مین باہر موجود ہوئے گا. آندھنے میں تھوڑا جا باہر نکل کے ویکھیا دروازہ بالکل خالی ہے، کوئی ہوتے پہرے دار نہیں. میں نکلیا دوڑیا پنڈوں باہر نکلیا نا، یہ عجیب کیفیت مال ڈنگر کافی سارا بیٹھا، میں سارے انو اگے لا لیا، سارے انو اگے لا لیا تے لے آندا. اور ساڑھے ارگا ہوندہ نا باپ تے ہوندہ ٹھیک ہے نو چھتی چھتی کدھر نکرے لا کسے نو پتہ نہ لگ جائے. پر او مصطفیٰ دے پروانے نے صلی اللہ علیہ وسلم کہنے لگے سالم میں اونی دیر تک انہوں ہاتھ بھی نہیں لانا جب تک مسئلہ آمنہ دے لال کولو نہ پوچھ لو.
میں اونی دیر تک انہوں ہاتھ بھی نہیں لانا جب تک مسئلہ مصطفیٰ کولو نہ پوچھ لوا۔ میرے آقا علیہ السلام کول گیا، سارا قصہ بیان کیتا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ایک کائنات دے رب دا وعدہ کہ جیڑا بندہ اللہ دی ذات تے بھروسہ کر لیندا، تقوی اختیار کر لیندا، اللہ اوتھوں رزق عطا کر دینے جتھوں بندے دے وہم و گمان وچ بھی نہیں ہوندا۔ اس واسطے دوستو دنیا دے سارے آسریاں نالوں سب تو وڈا آسرا اسی کوشش کرنے ہیں نا کہ بڑی جڑی شخصیت علاقے دے ایم پی اے صاحب نے، ایم این اے صاحب نے، یا تھانے دار صاحب نے، ایس ایچ او صاحب نے، فلاں صاحب نے، فلاں کہ انہوں نے رابطہ ہونا چاہیے۔ کیوں؟ اس واسطے کہ وڈے لوکاں نال رابطہ رکھنا چاہیے، کسی ویلے لوڑ پہ جاندی ہے، کوئی پریشانی آ جاندی ہے، اوکھے سوکھے ویلے کام آ جاندا ہے۔ اچھا جیڑا اج ایم پی اے وے انہیں سدا ایم پی اے رہنا، کیوں جی؟ جیڑا اج ایم این اے وے انہیں سدا ایم این اے رہنا، جیڑا اج ایس ایچ او ہے انہیں سدا ایس ایچ او رہنا؟ نہیں، نہ انہیں سدا ایم پی اے رہنا، نہ انہیں سدا ایم این اے رہنا، نہ انہیں سدا ایس ایچ او رہنا۔ او دے نال تاراں جوڑ جنہیں سدا ہی حکمران رہنا ہے، او دے نال تاراں جوڑ اللہ ذوالجلال دی ذات کبریاء دے نال۔ اللہ ذوالجلال فرماندے نے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ۔ اس ذات بھروسہ کر جنوں کدی موت نہیں آنی، موت دور دی گل ہے، انہوں نیند کدی نہیں آنی، اور نیند بھی بڑی دور دی گل ہے، اس مالک نو تے کدی اونگ بھی نہیں جے آنی۔ او دے تے بھروسہ رکھیے، او دے تے توکل رکھیے۔ اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نے کیسی اپنے پروانے دی تربیت فرمائی ہے۔ حضور علیہ السلام ایک دن اپنی زبان نبوت و ارشاد فرمایا، آپ فرماتے نے دسیا جناب جبریل امین نے کہ 70,000 بندہ نبی پاک دا امتی، 70,000 ایسا جنہوں اللہ بغیر حساب و جنت عطا فرما دیں گے۔ کتنے ہزار؟ 70,000 بندہ اللہ ذوالجلال بغیر حساب و جنت عطا فرما دیں گے۔ ہن صحابہ آپس دے اندر بحث کر دینے، کوئی کہہ رہا فلاں قسم دے لوگ ہوں گے، کوئی کہہ رہا فلاں قسم دے لوگ ہوں گے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے انہاں لوگاں دی خوبی اے وے لا یسترقون ولا یتطیرون وعلی ربہم یتوکلون۔ او جنتر منترا جو ساڈے چلدا ہے، دم کرانا شرعی قرآن و سنت دے مطابق جائز ہے، علاج کرانا جائز ہے، گناہ نہیں۔ لیکن نبی علیہ السلام نے فرمایا لا یسترقون ولا یتطیرون، او فال نہیں پھڑ دے۔ فال کی ہے؟ پروگرام ہے، اے کام کرنا ہے، پتہ نہیں دے جو فائدہ ہوئے گا کہ نقصان ہوئے گا، گھاٹا ہوئے گا کہ وعدہ ہوئے گا۔ اچھا جناب فال کڈو، تیر چلاؤ، جے تے تیر ادھر نو ٹر گیا تے پھر ادھے چ فائدہ ہوئے گا، ادھر نو ٹر گیا تے پھر ادھے چ نقصان ہوئے گا۔ فال پا اور جو ساڈا حال ہے، گھروں نکلے گڈی لے کے 50 لاکھ دی گڈی ہے، کروڑ 1.5 کروڑ روپے دی گڈی ہے، تے 5 منٹاں بعد گھر واپس آ گیا۔ بیگم نے پوچھا خیر نال جلدی آ گئے ہو؟
انہیں اگوں کالی بلی لنگ گئی ہے. لے اے دے ساڈا ایمان. جا رہا سا اگوں کتا کالا لنگیا تے اے جے او مشرک ہو کے فال کڈے تے نجائز تو مسلمان تے مواحد اپنے آپ نو کہہ کے تے پھر انج دے نظریات رکھے تے میرے تیرے تے کی فتوا لگے گا. دعا کر اللہ محبوب دے فرامین نو سمجھن دی توفیق عطا فرما دے. او یار فرق کیڑا رہ گیا؟ اساں بھی جا کے ہاتھ وکھانے شروع کر دیتے. اب ویکھیا جے میری ہاتھ دیاں لکیراں میری قسمت کی آندی ہے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا کسے کولوں جا کے قسمت دا حال پوچھدا ہے، ہاتھ دیاں لکیراں وکھا کے قسمت دا حال پوچھدا ہے، 40 دن اس بد نصیب دی کوئی عبادت ہی قبول نہیں ہوتی. سانو یہ دی پرواہ. ساڈیاں بیبیاں بہناں اللہ انہاں دے حال تے رحم فرما دے. تاں ہی تے آندے نے بیبیاں دا پیر بھکھا نہیں مردا. تاں ہی تے آندے نے. میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال دی ذات توکل کیسا عظیم توکل. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام اپنے پروانیاں دی تربیت فرمائی ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے جانثار حضرت سعد انہاں دا نام ہے رضی اللہ تعالی. حضرت سعد رضی اللہ تعالی عنہ اپنے ساتھیاں نو لے کے جا رہے ہیں. پیارے پیغمبر علیہ السلام دا غلام دجلہ دے کنارے جا ڈیرا لگایا. سامنے دشمن دیا فوجاں نظر آ رہی نے. انہاں ساریاں کشتیاں ہٹا دتیاں نے. دجلہ دا پانی چڑھ آیا، سیلابی کیفیت پیدا ہو گئی ہے. تے نبی دے غلام نو اینا یقین اینا بھروسہ کدے تے؟ بولو کدے تے؟ اینا بھروسہ اپنے رب دی ذات. اپنے ساتھیاں نو آرڈر دے دیتا بھاویں دریا چڑھیا گھوڑے دریا دے اندر داخل کر دیو. اللہ دی قسم ہے اینو ہی تے یقین آندے نے، اینو ہی تے ایمان آندے نے، اینو ہی اللہ دی ذات تے بھروسہ آندے نے. صحابہ نے گھوڑے دوڑا دیتے نے. نبی دے پروانیاں دے گھوڑے پانی تے انج ٹر دینے پہ جویں سکی زمین تے چل دے جا رہے نے. پانی دی نا ایک چھل آئی تے ایک صحابی دا نا پیالہ انہیں بنیا سی کچاوے دے نال تے رسی کمزور ہوئی سی، بوڈی رسی ہوئی سی. اینج پانی دی چھل وجی تے رسی ٹوٹ گئی تے پیالہ رڑ گیا. تے یقین کنا کہن لگے مینو یقین میرا رب میرا پیالہ ضائع ہون دے گا، ضائع نہیں ہون دے گا. اللہ دے پاک پیغمبر دے غلام جا رہے نے. آپ جے کنارے تے بعد وچ پہنچے پانی دی چھال آئی تے پیالہ کنارے نہ لگا دیتا ہے. وہ دی ذات تے یقین کرنے والا تے ہوئے، او دی ذات تے بھروسہ کرنے والا تے ہوئے. بلکہ کائنات دے امام علیہ الصلوۃ والسلام آپ دے صحابی نے گھر تشریف لے آئے، سفر تو واپس آئے تے اوندے گھروں پوچھیا بھی بھوک لگی ہے تے کوئی کھان پین نو شے. بیوی بڑی سیانی سی، بڑی عقل مند سی، دانا سی. کہنے لگے حضرت تسی آرام فرماؤ، سفر تو آئے ہو تے میں کوئی بندوبست کرنی ہے کھانے دا. سو گئے بھوک نال نیند کتھوں آئے. تھوڑی دیر بعد جاگ آ گئی. کہنے لگے سناؤ کوئی کھانا. تے بی بی کہنے لگی سرتاج کھانا کتھوں لے آواں سی تے آپ کئی دن دے بھوکے بیٹھے ہوندے ہیں. وہ کرما والی ساڈی تے ہو گیا جو پوچھا سی نا کھانا ہے میں
انہیں ایسی آہو تیرا کلیجہ پکائی جو تیرے لڑ لایا میرے وڈیاں نے ایک دن سودا نہیں پایا تیرے گھر آ کے، اور میں قربان جاواں او تربیت یافتہ نے محمد مصطفیٰ دے صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دے تربیت یافتہ نے کہنے لگی سرتاج کئی دن ہو گیا نے گھر اندر کھانا کوئی نہیں، تے خاون پریشان بھی ہے، گھروں نکلے ارادہ ہے وے کوئی سامان دا پتہ کرا تے اللہ کو دعا کرام اللہ کوئی اسباب پیدا فرما دے، بیوی گھر اندر ہے، انہیں سوچے باہر گیا نے تے چلو کوئی نہ کوئی لے کے آؤں گے، انہیں چکی نو صاف کیتا ہے، تنور نو صاف کیتا ہے، تے نال رب کولوں دعا کیتی ہے، عرش والے ربا ساڈا تے یقین بھی تیرے تے، اللہ ایمان بھی تیرے تے، ساڈا بھروسہ بھی ہر حال اندر تیرے تے، عرش والے ربا اپنے فضل تے رحمت نال اسباب پیدا فرما دے۔ بی بی مصلا ڈا کے گھر بیٹھی ہے، خاوند اپنے رب نال تارا باہر جا کے جوڑیاں نے، تھوڑی دیر گزری چکی چلن لگ پئی، چکی آپ ہی چلن لگ پئی، بی بی صاحبہ نے سوچیا ہوئے گا نہیں پتہ نہیں کوئی گوانڈن آ گئی ہے دانے پین واسطے، باہر نکل کے ویکھیا چکی چلی جاندی ہے تے آٹا نکلی جاندا ہے، بڑیاں حیران ہوئیاں بھی دانے پان والا بھی کوئی نہیں، چکی چلان والا بھی کوئی نہیں، دانے کتوں آ رہے نے تے آٹا کتوں آ رہا ہے تے چکی کیویں چل دی جا رہی ہے، جلدی نال سوچیا بھی چلو تنور والے پاسے جاواں، مسند احمد دی روایت ہے، تنور وال گئیاں تے تنور روٹیاں نال بھریا پیا ہے، چکی چلی جاندی ہے، تنور روٹیاں نال بھرے آئے، تھوڑی دیر دے بعد خاوند واپس آیا، سناؤ کوئی شے لبھی ہے؟ انہیں کرم والیا ہوٹل ہی کھول گیا، ہوٹل ہی کھل گیا، آوے تنور روٹیاں نہ بھریا پیا تے آوے چکی چلی جا رہی ہے۔ ہن بندے نو سوچ تے پیدا ہوندی ہے بھئی یہ کون چلان والا ہے، اگے بڑے ویکھاں تے صحیح دانے کتوں آن ڈے نے، اینج چکی دا اوپرلا حصہ، چکی ویکھی چکی بابیاں نے ویکھی ہونی، فیس بک والی قوم نے کتوں ویکھی، چکی دا اوپرلا حصہ چکیا تے چکی چلنی بند ہو گئی، بتیرا ہلایا جلایا ہن ہلدی نہیں، ہن چلدی نہیں، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول گیا، عرض کردے نے سونےو اینجیں دا قصہ بنیا، اینجیں دی صورت پیدا ہوئی ہے تے میں چک بیٹھا واں تے ہن چلدی، تے نبی پاک علیہ السلام فرماندے نے اگر تو یہ دا اوپرلا حصہ نہ چکدا قیامت تک چکی چل دی رہنی سی، آٹا نکل ہی رہنا سی۔ جدو بندہ چار چفیریوں مایوس ہو جاندا ہے، چار چفیریوں پریشان ہو جاندا ہے، ایکو ہی تے دروازہ کہ جس دروازے تے انسان آ کے تے سارے ہتھیار سٹ دے وے، پھر اے نہیں کہ رب العالمین دی ذات بھروسہ انج کرنا چاہیے بھی گھر بہ رہو بس ٹھیک ہے، انہیں وعدہ کیتا رزق دین دا، نال انہیں یہ بھی آخیا بھی کوئی ہاتھ پیر ہلایا کرو، دکان تے جایا کرو، بازار جاؤ، کاروبار کرو، یہ نہیں کہ گھر بیٹھیا تمہیں ملنا ہے۔ ایک تاجر نا بہت بڑا اپنے بیٹے نو قافلے دے نال بھیجیا، تجارت دا قافلہ، بیٹا کہنے لگا جی مینوں ایک گل سمجھ آ گئی بھی جیڑا ساڈے حصے دا رزق ہے ہر حال چ سانو مل کے ہی رہنا ہے۔ ابے اور بڑا سمجھایا، خیر واپس آ کے کہنے لگا جی میں اج ایک عجیب منظر ویکھیا ہے تے مینوں پکا یقین ہو گیا کہ بالکل حصے دا رزق رب العالمین ضرور عطا کردے نے۔ میں ویکھیا ایک لومبڑی بیٹھی ہے، پلے او دے شے کوئی نہیں، ہلیا نہیں جاندا، مرن والی ہوئی ہے،
تے میں سوچن ڈیا سا کہ کھاندی کتوں ہوئے گی پیندی کتوں ہوئے گی. آندا ہے کہ جنگل دے شیر نے شکار کیتا, آپ چنگی طرح کھا کے رج کے چلا گیا تے لومبڑی نے اپنے آپ نو کھچیا ترویا, طاقت لا کے اس بچے شکار نو جا کے کھادا. مینوں یقین ہو گیا کہ جیڑا ایدے حصے دا رزق سی اللہ نے شیر دے ذریعے دے تک پہنچا دیتا ہے. پیو بڑا سیانا سی, اور کہنے لگا پتر لومبڑی نہیں بڑھنا. کی نہیں بڑھنا؟ لومبڑی نہیں بڑھنا جیڑی شیر دے شکار نو کھاوے. شیر بڑھنا آپ شکار کرو تے نال لوکاں نو بھی کھلاؤ. اللہ دی رضا تے کامل یقین رکھو, بھروسہ رکھو, اور جب وہ بندہ اس ذات تے پوری طرح اعتماد کر لیندا ہے, بھروسہ کر لیندا ہے, اللہ ذل جلال والاکرام دنیا دے اندر بھی انہوں عزت عظمت عطا فرماندے نے, اور کل قیامت دے دن بھی انشاءاللہ الرحمن رب العالمین دے دربار چوں اچھا اور بہترین صلہ میسر آئے گا. اللہ کرے کہ ساڈا یقین, ساڈا ایمان اور ساڈا توکل, ساڈا بھروسہ اس ذات تے صحیح معنیاں دے اندر ہو جائے. اللہ منو توانو قرآن و سنت کو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت.